باید بستانی فرما دینا میں کنڈا نہیں کھڑکایا اندر جھاتی مار کے ویکھے اما سجدے جے پی رون دی اما سجدے جے رو کے کہن لگی اللہ 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا اما کہہ رہی اللہ او دی ماں دے نال کوئی نہیں میرے پتر با یزید نو ٹھیڈا بھی نہ لگے میرے با یزید نو کنڈا نہ چھپ جائے اما کہہ رہی نیلی چھت والے آؤ میرے با یزید نو تتیوان نہ لگے عرض کر دیا ربا میرے پتر دیا حفاظت کرنی آن تو یوں میرے پتر دا رکھا بن جا نبی کریم علیہ السلام آپ ایک دن مدینہ تو عمرہ کرن مکے جا رہے صحابہ نو اچانک نبی کریم نے فرمایا تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پچھے پچھے آؤنے صحابہ جدو دور نکل گئے تے نبی کریم علیہ السلام نے حضرت عائشہ صدیقہ نو فرمایا عائشہ اے اونٹن دی نکیل پکڑتے او کھجور دی چھامے بیجا میرے پچھے نہ آویں اما عائشہ صدیقہ فرما دی کہ میں اونٹنی دی نکیل پکڑ کے او کھجور دی چھامے بیجا آپ فرما دی کہ میں بیٹھے سامنے پہاڑی تے نبی کریم پہاڑی دی چھوٹی والے جا رہے آؤ پہاڑی دی چھوٹی تے پہنچ کے نبی پاک نے اپنے گھٹنے زمین نہ لالے آپ فرما دیا پھر کملی والے سے درد نہ روئے کہ میں ساری رات نبی نو امت دے دکھ چروندہ تے وکھے پر جنہ کملی والے اس دہاڑے روئے میں انج کملی والے نو قدر روندہ نہیں وکھیا نبی پاک نے اپنے گھٹنے تے اپنے گھوڑے زمین نہ لگائے اما عائشہ فرما دیا نبی کریم رو کے کہنے لگی ماں تیرا پتر آیا اما اٹھ بچپن دا بھی چھڑے آیا نبی کریم رو کے کہنے لگے اما اٹھ میرا دل کرتا ہوں اپنی ماں نو امی آنکھوں میری امی من پتر کے سینے لاؤ کے متھا چملے اما بچپن دا بھی چھڑے آیا اٹھ میری ماں من سینے نہ لالے اما عائشہ فرما دیا کملی والے سے درد دے نال روئے میرا دل کرتا توڑ کے جاواں آنکھاویں کملی والے انج کیوں پیارونا ہے فرما دیا میں کھجور دی چھاویں بکے روئی جا رہی ہوں کملی والے پہاڑ دی چوٹی دے روندے جا رہے تھوڑی دے بعد میرے آقا مسکران دے آئے اما عائشہ نے رو کے عرض کی تھی سونے آؤں کدے انج رونے کدے انج حسنے فرمایا عائشہ آج میں اپنی ماں دی قبر تے گیا سا آج میں ماں دی قبر تے جا گیا کہ ربا آج میں اپنی امی تو بڑا اداسا زندگیاں دینا والے آؤں میری امی زندہ کر دے میں اپنی ماں ملنے آیا ہوں فرمایا عائشہ اللہ نے میری دعا قبول کر لئی آج میری ماں من زندہ ہو گئی میں اپنی ماں مل کے آیا گلہ کر کے آیا کلمہ پڑھا کے آیا میں اپنی ماں نے مل کے آیا ہجر تیرا جوے پانی منگے تے میں خون نہ دے کیڑا جی کردہ تین کول بٹھاؤ کے درد پرانے چھیڑاؤں اے جی کردہ تین کول بٹھا کے درد پرانے چھیڑا کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نہیں اور جدی نہ ہی آمنہ وے ایمان والی کلمہ اس واسطے پڑھایا میری امت چی شامل ہو جاؤ میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کرا میری ملت دے نوجوانوں ساری زندگی میرے آقا نے ماں دے بغیر گزاری کوئی ماں اپنے بچے نہ پیار کر دیئے میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی سرکار نو اپنی ماں یاد آ جاندی یاد جے جدو اماں حلیمہ میرے نبی نو ملن آئی
ہے توجہ؟ سبحان اللہ. کوئی اور موضوع ہوندہ تے ہن تک میں توڑے کو 2000 واری سبحان اللہ کہلوا لینے سے، پر میں یہ موضوع ایسا ہے نہ میں کسی نو کہنا سبحان اللہ کو نہ تسی بول دیو، میرا دل کہتا ہے توجہ نہ سنو اس موضوع نو، کچھ نہ کچھ جھولی چ لے کے جائیو، خالی نہ جائیو. سخی دے بووے ہوں میرے بابا جی حضور تاجدار چورہ شریف فرما دے سخی دے بووے ہوں منگتا خالی ٹر جائے نا تے منگتے دا کچھ نہیں بگڑ دا، سخی دے بووے نو علاج لگ جاندی ہے. اس بات سے سخی بوئے تو منگتے خالی نہیں بھیج دیتے، اسی دے دے بوئے تے بیٹھے ہیں جدے بوئے تے دو جہاں ہی سوالی بن کے بیٹھے ہیں. سبحان اللہ. اسی تو اس محبوب دے بوئے تے آکے بیٹھے ہیں، خالی نہیں جانا. اما حلیمہ میرے نبی نو ملن آئی، میرے آقا علیہ السلام نے اپنی کملی مبارک اما حلیمہ دے قدمہ تھلے بچھا دیتی. اما حلیمہ ٹوڑی تے میرے نبی نے بکریاں دیتیاں، درم تے دینار مانو دیتے تے حضور دور تک اما حلیمہ نے چھوڑن گئے. پھر کدے آیا تے مفصل واقعہ سنا مانگا. جدو اما حلیمہ ٹوڑ گیا تے صحابہ پوچھا کیڑی مقدرہ والی مائی سی؟ میرے آقا فرمایا اے او نصیبہ والی ہے کہ میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چار دا رہا ہوں. فرمایا میں سمائی دیاں بکریاں چار دا رہا ہوں. نوجوانوں میں منبر رسول تے بیٹھا میں نو 25 سال ہو گئے خطابت کر دیا. خطابت دے میدان اچ میں پوری دنیا پھر کے ویکھ لئی، امریکہ، یورپ، انگلینڈ، جاپان، عرب، ایشیا، ساری دنیا میں پھری. میں منبر رسول تے بیٹھ کے ساری دنیا پھر کے دعویٰ کر رہا کہ میں نہ چیز دے مطالعے اور تجربے دے مطابق نبوت اور صحابیت تو بعد اگر کسی نے کو مقام ملے تو اماں دی دعا نال ملے. میں اس 25 سالہ دور چ دنیا پھر کے میں جڑے بھی مرتبے والے انسان نو ویکھیا، خواہ کو پیر صاحب ہو، کوئی عالم ہوئے، سیاستدان ہوئے، بیوروکریٹ ہوئے، کوئی فیکٹری آنر ہوئے، کوئی ایڈوکیٹ ہوئے، کوئی جج ہوئے، جس بھی مرتبے والے نو میں ملیا نا مرتبے تے مقام والے نو میں جنہوں بھی کدے زندگی چو پوچھا نا کہ حضرت جی یہ مقام کتھوں لیا جے، ان سارے عظمت والے میں نو 3 گلہ چو ایک گل ضرور آکھی ہے. کسی نے آکھا جی میری ماں دی دعا ہے، کسی آکھا جی میرے ابو دی دعا ہے، تے کسی آکھا میرے مرشد دی دعا ہے. سبحان اللہ. میں نو ہر مرتبے والے ان 3 گلہ چو ایک گل ضرور آکھی ہے کہ اللہ رسول دے فضل دے بعد جی میرے مرشد دی دعا ہے یا میرے ماں پیاں دی دعا ہے. جنہوں بھی مرتبے ملے او دے پیچھے ماں دی دعا ضرور سی. میں کہنا یہ چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکدا، ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکدا. مگر اس تو بعد جتنے بھی مرتبے تے مقام نے جب تک خود جو ماں دی دعا شامل نہ ہوئے انسان نو مرتبہ نہیں ملدا. غوث پاک نالو وڈا ولی تے کوئی نہیں نا، پیران دے پیر نے. ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ، ایک کوئی غوث پاک جدی 11ویں ہر جمعرات ہر گھر چ منائی جاندی ہے. پیران دا عرس مرید مناندے نے، پر غوث پاک دی 11ویں پیر مناندے نے تے مرید بھی مناندے نے. کیونکہ پیران دا فیض مریدہ نو ملدا ہے، پر غوث پاک دا فیض پیران نو بھی ملدا ہے تے مریدہ نو بھی ملدا ہے. غوث پاک نال وڈا پیر تے کوئی نہیں نا. یہ او غوث پاک نے جنہاں نے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی ہے تے 25 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے ہے. 25 سال لگاتار ہر رات ایک پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھے. پر جدو غوث پاک نو پوچھے گیا نا غوث پاک کیویں بنے، مقام کتھوں لیا، تے اپنے 40 سال دے وضو دا ذکر نہیں کیتا، 25 سال دیاں راتاں دا ذکر نہیں کیتا. پوچھا گیا مقام کتھوں لیا جے، تے فرمایا بچپن چ امی نے فرمایا سی عبدالقادر پتر جھوٹ نہ بولی، میں نہیں بولیا تے رب نے میں نے مقام دے دیتا ہے. پتہ چلیا پاویں غوث پاک کی ہوئے پیچھے دعاواں ماں دیئے. محفلاں وچ تسی جاندے ہو، میں بھی جاننا تے تسی ویکھ دیو اللہ رسول دے نام دے نعرے لگ دے نے، مگر ایک نعرہ محفلاں چ لگدا ہے اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید حق فرید. زمانے چ اینے ولی نے پر نعرے فرید دے کیوں لگ دے نے؟ توفیق ہے تو بولو سبحان اللہ.
بھائی زمانے چتنے والی نے نعرے فرید دے کیوں لگ دینے جاؤ جا کے آج بھی پاک وطن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا فرید اے تیرے نام دے نعرے برے لگ دینے سونے ہے مقام کتھوں لے نہیں تے فرید دی قبر چو آج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا او ماں جنہیں بچپن چاکیا فریدہ پتر نماز پڑھی کر عرض کیتی امی نماز پڑھی ہے کی مل دے ماں نو پتا سی انہوں شکر پسندے امی نے فرمایا نماز پڑھی ہے شکر مل دیئے اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھی ہے امی نے فرمایا تو وضو کر میں مسلح بچھاواں اے وضو کر رہے تے ماں نے مسلح بچھا کے تے شکر دی پوڑی بنا کے نیچے رکھ دیتے نماز پڑھ کے سلام پھیر کے آکھے امی شکر کتھے ہوئے امی نے فرمایا پتر جو نماز پڑھی ہے نا تے شکر مسلح دے نیچے رکھ جاندے نے فرید نے مسلح اٹھایا شکر نکلی کھادی لطف آیا اگلی اذان دی آواز آئی تے پھر آکھیا امی نماز پڑھی ہے امی نے پھر فرمایا تو وضو کر میں مسلح بچھاواں اے وضو کر رہے تے ماں نے مسلح بچھا کے نال شکر دی پڑی نیچے رکھ دیتی دوبارہ نماز پڑھی شکر کھادی لطف آیا اس ماں تو صدقے جاواں جنہیں شکر دیاں پڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا پکے نمازی ہو گئے اے رمضان شریف ہے اسی پکے نمازی نہ بن سکے اسی فصلی نمازی ہیں اصلی نہیں جدو موسم آیا رمضان شریف داتے پڑھ لئیاں تے 11 مہینے باغی ہو گئے میرے ایک بزرگ سن وہ بینو فرمان دے سن آسی صاحب ساڑھے زمانے چا مسجدہ کچھیاں ہوں دیاں سن نمازی بڑے پکے ہوں دے سن آج مسجدہ پکیاں ہوگی نمازی کچھے ہوگی مسجد مرسی یا خواہ ہے کہ نمازی نہ رہے میری ملت نوجوانوں اس ماں تو صدقے جنہیں پتر نمازی بنا لیا پکا نمازی ایک دن بابا فرید باروں بچپن چا کھیل کے گھر آئے نا آپ ہی مسلح بچھا کے تھے آپ ہی نماز پڑھ لگے تھے امی بے کے فرما لگے وے فرید پتر وضو تے کر لے عرض کی تھی امی وضو باروں کر کے آیا اتنا کہہ کہ بابا فرید نے جب نماز نیت کی تھی نا کہ ادھر ماں نے بھی کمرے سے مسلح بچھا لیا فرید سجدے چ گئے تھے ماں بھی سجدے چ گئی سجدے چ مارو کے کہنے لگی اللہ جو ماں دی عزت رہ جائے آج ماں دی عزت رہ جائے آج شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا عرض کی تھی اللہ کہ میرا فرید کدھر بے نمازی نہ ہو جائے آج ماں دی لاج رکھنی آؤ اس درد نہ علماء سجدے دے اندر روئی ادھر فرید نے سلام پھیرے آؤ مسلح چکے آؤ نیچے شکر دا دریا پہ چل جائے اب آدھے کے کہنے لگی اماں آگی ہے اماں دوڑ کے آئی ہر شکر کوئی نہیں آگے بکھیا نیچے شکر دا دریا پہ چل جائے عرض کی تھی اماں جی آگی ہے سینے لا کے متھا چمکے فرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی آیا جیو نہ رکھی اگے میں رکھ دی سا آج سائیاں یا اوپ رکھیے پتہ لگیا پاویں فرید ہی ہوئے پیچھے دعاواں ماں دیاں سبحان اللہ اپنی اپنی امی نال پیار کرنے والا اچھی بولے سبحان اللہ جیڑا امی نو امی جی کہندہ وہ بولے سبحان اللہ یا اللہ جیڑا اس تو اچھا بولے امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چاہ کے جیڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جائے جیڑا اس تو اچھا بولے قیامت تک دیاں نسلہ چاہات جے قرآن پیدا فرما تیری ملت دے نوجوانوں پامے فرید ہی ہوئے پیچھے دعاواں بخارا شہر ایک نوجوان بچی دی شادی ہو گئی ہر ماں دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں نو پتر دے دے ماما نو چڑکا مارن والے ہو تو اسی تے اجا دنیا تے بھی نہیں سوائے جدو تیاڈی ماں تو ہاڑے لی دعاواں کر دی رہی کدے کسے دربار تے کدے کسے عالم کل کدے کسے فقیر کل جا کے وظیفے مانگ دی منتا مان دی دعاواں کران دی وظیفے کر دی پتر دے دے میں نو پتر دے دے میاں صاحب فرما دے سکھ پتران دی ڈاڑی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے
نبیاں بھی رب تو پتر مانگے تو تے اجا دنیا تے بھی نہیں سایا جدو تیری ماں تیرے لی دعاواں کر دی سی تینوں کی پتا وے تیری ماں نے زندگی دیا کنیاں راتاں تیرے لی جاگیاں میری ملت دے نوجوانوں اس ماں دی ایک کوئی تمنا کہ میں نے رب پتر دے اس نوجوان نے عرض کی تھی بچی نے کہ یا اللہ پتر دے ایسی کمری والے دی دیوانی کہ انہیں عرض کی تھی کہ پتر دے میں گا نا تے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی اللہ نے بڑا سونا جا لال دیتا تے ماں نے او دا نام رکھیا محمد بچہ بیڑے چ پھردا تے ماں دا دل کھل جاندا تے باغ ہو جاندی ہے پر ایک دن ماں دا کلیجہ کمب گیا کہ پتر بار بار ٹھوکراں کھا کے ڈگ دے ماں نو خیال آیا بچے ڈگ دینے پر یہ تے بہت ڈگ دے ماں نے بہت غور کر کے ویکھیا تے ماں دا کلیجہ نکل گیا کیونکہ بچہ پیدا ہوندے ہی نبینا پیدا ہویا اکھاں چ نور ہی کوئی نہیں ماں دا دل ٹوٹ گیا دوڑ کے جا کے کمرے چ مصلی بچھایا مصلی بچھا کے سجدے جڑو کے کہن لگی میں ایویں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دے میں کہ نبی دا دین دا عالی بناواں گی عرض کر دیئے یا اللہ اکھاں چ نور ہی کوئی نہیں ساری زندگی میرا پتر ٹھکراں کھا کے ڈگدا رہے گا لوگاں دے سہارے دا محتاج رہے گا سجدے تے رو کے کہن لگی ربا تینوں تیرے محمد دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی ایک بابا جی خواب دے اندر آئے فرمایا بیٹی چپ کر جا اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور واپس کر دیتا عرض کر دیا بابا جی تسی کون ہو فرمایا میں اللہ دا نبی ابراہیم خلیل اللہ وہاں اٹھ کے ماں نے بیکھے آؤ پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا یا جی امام بخاری کہندی آج دنیا امام بخاری کہندی پتہ لگیا پاویں امام بخاری ہوئے پاویں غوث پاک ہوئے پاویں بابا فرید ہوئے پیچھے دعاواں جدے پیچھے ہیں نے وہ بولے پیچھے دعاواں پھر بولو پیچھے دعاواں ماں دیا میں نے جب پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیا اے عظمتاں کی سناواں ماں دیا عظمتاں کی سناواں ماں دیا اتار دیندیاں نے دعاواں ماں دیا بیتار دیندیاں نے دعاواں ماں دیا اتار دیندیاں نے دعاواں ماں دیا اور روپے پیارے نبی مصطفیٰ اے یاد جد آیا وفاواں ماں دیا اے وفاواں ماں دیا بیاد جد آیا وفاواں ماں دیا اتار دیندیاں نے دعاواں ماں دیا اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تشركوا به شيئا وبالوالدين إحسانا
إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير. سبحان اللہ. توجہ ہے جی؟ سبحان اللہ سبحان اللہ. آج انج کریا جے گھر جا کے نہ اپنی اپنی امی دے قدم تے ابو دے ہاتھ چومیا. سبحان اللہ. امی پوچھے پتر کی ہوئے تے کہ نبی پاک دی امی دی تے ماما دیاں شاناں سن کے. اجازت ہوئے تے ایک اور بابے دی گل سناؤں. سبحان اللہ. کئی بیلی کہنے نے بابے شاہی کوئی نہیں ہے نا، پر یاد رکھیں جڑے بابیاں دے اصلی نوکر ہیں او بابے او نہیں جڑے کوئی شے نہیں. رب دا قرآن کہندا اے بڑی شے نے. رب دا قرآن تے کہندا ویسے بابے نے کہ اپنی تلی دے اوتے مٹی دا پرندہ بنا کے پھوک مار دینے چڑیا بن کے اڑ جاندا ہے. جڑے بابیاں دے اسی قائل نا وہ بابے بڑی شے نے. انہاں رب نے بڑیاں طاقتاں عطا کیتیاں. رب دا دشمن شیطان ہے تے رب نے انہوں اینی طاقت دیتی ہے کہ جدو چاہے بندے کو گناہ کرا لیندے تے رب نے جے اپنے دشمن نے اینیاں طاقتاں دیتی ہیں تے جڑے رب دے یار نے انہوں نے رب نے کچھ نہیں دیتا. جو دشمن نو رب نے اینیاں طاقتاں دیتی ہیں تے جڑے ہیں نہیں رب دے ولی ہیں نہیں رب دے یار جنہاں نو رب آکھے میرے یار نے. کدے رب آکھے اللہ ولی الذین آمنوا تے کدے رب آکھے ان اولیاءہ الا المتقون تے کدے رب آکھے الا ان اولیاء اللہ. کدے رب آکھے اے اللہ دے ولی نے تے کدے رب آکھے اللہ انہاں دا ولی ہے. انما ولیکم اللہ. رب آکھے میرے یار نے میں انہاں دا یار ہاں. حضرت ملا علی القاری رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اللہ دے ولیاں دا ذکر کریا کرو، پچھلیاں قوماں دے ولیاں دا ذکر کریا کرو. آپ فرماتے ہیں کہ کائنات دے اندر جتنے عجیب واقعات گزرے نے وہ بنی اسرائیل چ گزرے نے. حضرت خواجہ جنید بغدادی فرماتے ہیں ہوا جند من جنود اللہ. فرماتے ہیں جڑے ولیاں دے تے بابیاں دے قصے ہوندے نا آپ ارشاد فرماتے ہیں کہ اے اللہ دے لشکراں چ ایک لشکر ہے. جدھر اے لشکر آ جائے ادھر شیطان دا لشکر دوڑ جاندا ہے. آ جڑے تانوں نوجواناں نو اج کل سوشل میڈیا تے گمراہ کیتا جا رہا ہے نا کہ کہندے نے بابیاں دی کسے کہانیاں سناندے نے مولوی. جے کسے کہانیاں ایڈے برے ہوندے تے رب قرآن چ اے نہ کہندا نحن نقص علیک احسن القصص. اللہ قرآن چ فرماندا کسے تے بڑے نے پر آؤ تانوں سارے کسیاں چ سونا قصہ یوسف دا قصہ سنائیے. کدھرے رب نے یوسف دے کسے، کدھرے مریم دے کسے، کدھرے یوسف، کدھرے یعقوب دے، کدھرے ابراہیم، کدھرے اسماعیل، کدھرے زکریا، کدھرے یحییٰ دے. اس سارے کسے رب نے ولیاں دے. وہ حضرت سلیمان علیہ السلام دی امت دے ولی دا رب نے قصہ سونا. صحابہ کہف دا قصہ رب نے ایڈا کہ پوری سورت کہف رب نے قرآن چ نازل کر دیتی. سبحان اللہ. اللہ نے قرآن چ فرمایا کہ اسی انہاں دے قصیاں وچ عبرت رکھیے. کنہ واسطے لعبرت الالباب. اللہ فرماندا عقل منداں دے واسطے انہاں دے قصیاں وچ بڑی عبرت ہے. اے دے بس میں پینڈے پہ گئے تے وقت درکار ہے او بس میں نوجوانوں نو ایک دو بات وضاحت نرج کیتی. حضرت خواجہ حضرت امام نقشبندیت حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ. توجہ ہے؟ اے او بابا اے او ساڈا نقشبندیاں دا بابا اے کہ ایک دن بیٹھے تے اکھاں وچ خون جاری ہو گیا. خون جاری ہویا.
تھوڑی دیر دے بعد کیفیت درست ہوئی نا تے مریدی نے پوچھا حضور اکھاں چو خون کیوں جاری ہویا؟ فرمایا میں روحانی پرواز کردہ عرش تے چلا گیا تے میں عرش نو پوچھا کہ سنیا الرحمن علی العرش استوا، میں سنیا کہ میرا رب تیرے تے رہندا تے میرے رب دی دید تے کرا تے عرش نے پوچھا تو کون ہے؟ میں کہا میرا نام با یزید بستامی ہے تے عرش نے آکھا پھر واپس چلا جا، تینوں رب نے ایک باری آکھا میں عرش تے رہنا، منو رب روز 70 بار کہندا میں با یزید دل وچ رہنا وہاں۔ او حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ۔ آپ نے کسی نے پوچھا حضور مرتبہ کی تھولیا جے تو ہانو سلطان العارفین کیا جاندہ ہے، عارفین دا سلطان، یہ مقام کی تھولیا۔ آپ نے فرمایا اصل معاملہ ہے کہ میں جدو 4 سال 4 مہینے 4 دن دا ہویا تے میری ماں میں مسجد قاری صاحب کو لے گئی، آکھا میرے با یزید نو قرآن پڑھاؤ۔ او ماما چنگیاں ہو دیاں سن بچیاں نو قرآن پڑھان دیاں سن نا، بچہ قرآن پڑھے گا تو انہوں پتہ لگے گا نا قرآن جو ماپیاں دیکھی شان لکھی ہے۔ روزانہ بچہ پڑھ کے آوے نا تو سا اپنے پیڑ غور کرے ہو کہ بچہ پڑھ کے آوے مسجد چوں، مدرسے چوں، کالج چوں، یونیورسٹی چوں، ٹویشن تو، سکول تو پڑھ کے آوے، ماما دی عادت ہوندی ہے بچہ نو پوچھ دیا آج میرا پتر کی پڑھ کے آئے۔ آپ دی ماں نے بھی روز پوچھنا میرا با یزید کی پڑھ گیا، روز سبق سنانا۔ ایک دن آئے تھے بڑے پریشان، امی نے پوچھا کیوں پریشان؟ اس کی تھی امی جی اللہ نے قرآن چکا آیت نازل کی تھی، میں نے قاری صاحب نے پڑھائی ہے، میں وہ آیت پڑھ کے پریشان۔ امی نے فرمایا تو کیڑی آیت ہے جنہیں بچہ جے چھوٹا جے تو پریشان ہو گئے؟ اس کی تھی امی جی اللہ نے قرآن چ آیت نازل کی تھی ہے، اللہ فرماندہ ہے کہ میرا بھی شکریہ ادا کر تے ماں پیاں دا بھی شکریہ ادا کر۔ بولو گے سبحان اللہ؟ اللہ فرماندہ انشکر لی والی والدیک، میرا بھی شکر ادا کرتے ماں پہ اندہ بھی کر۔ امی کہنے لگی دی پریشانی والی گل کیڑی؟ عرض کی تھی امی چھوٹا جا بچہ میرے کل 2 کم تے نہیں نہ ہونے، یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو۔ امی نے فرمایا تو کیوں پریشان ہے؟ تو جا رب راضی کر، میں اپنا حق تینوں معاف کرنی ہے، تو رب راضی کر۔ با یزید فرماتے نے میری امی نے انہا فرمایا تے میں گھروں نکلیا تے 30 سال میں جنگلاں چ جا کے عبادت کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی۔ سردیاں دی شام دا ویلا تے 30 سال بعد میں نے خیال آیا، میں ویکھا میں ولایت کیڑے مرتبے تے پہنچے ہاں۔ فرماتے نے میں اندر جھاتی مار کے ویکھی تے اندر خالی، جڑے رب نو لبن ٹوریا لبا ہی نہیں۔ اندروں ہوک دی آواز آئی تے ہوک اٹھی، با یزید 30 سالنا چا رب نہیں ملیا، چلو ہن ماں راضی کریے کہ درے ماں نہ جاندی رہے۔ سردیاں دی شام دا ویلا تے فرماندے میں گھر آیا تے 30 سال بعد آکے میں جدو دروازہ کھڑکایا تے اندروں ماں دے رون دی آواز پہ آوے۔ با یزید بستامی فرماندے نے میں کنڈا نہیں کھڑکایا ہوں، اندر جھاتی مار کے ویکھے ماں سجدے چ پی روندی ہے۔ اما سجدے جے رو کے کہنے لگی یا اللہ 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا۔ اما کہہ رہی یا اللہ او دی ماں دے نال کوئی نہیں، میرے پتر با یزید نو ٹھیڈا بھی نہ لگے، میرے با یزید نو کنڈا نہ چھپ جائے۔ اما کہہ رہی نیلی چھت والے آؤ، میرے با یزید نو تتیوانہ لگے۔ عرض کر دیا ربا میرے پتر دیاں حفاظت کرنی آن، تو یوں میرے پتر دا رکھا بن جاؤ۔ اللہ نے فرمایا فاللہ خیر حافظ فهو ارحم الراحمین ولا يعوده حفظهما وهو العلی العظیم۔ ان كل نفس لما علیہا حافظ انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ اما نے عرض کی تھی یا اللہ تو یہ رکھ میرے پتر دیاں حفاظت کرنی آؤ۔ حضرت با یزید دیاں چیخ نکل گئی آؤ، میں 30 سال مل نہیں آیا۔ اما سجدے چ دعاواں پہ کر دی ہے، آپ نے رو کے دروازہ کھڑکایا۔ اما کہنے لگی کون ہے؟ رو کے کہنے لگے اما جدے لی سجدے چ دعاواں کرنی ہے
تیرا وہی پردیسی آیا ہی اما نے دوڑ کے دروازہ کھولے آؤ 30 سال دے بچھڑے ماں دے پتر مل پے ادھی رات تک ماں دے پتر گلاں کر دے رہے ادھی رات رات ڈلی اما کہن لگی وے با یزید میں تہجد دی نماز لی اٹھنا ہے میں تھوڑی دیر لیٹ جاواں اما دی اکھ لگی گئی خواجہ با یزید فرما دے امی دے کھل بستر بچھان لگا اچانک ماں دی ستے آواز آئی وے با یزید پانی پلاؤ رو کے کہن لگے ربا تیرا شکر ہے 30 سال تیریاں من داریاں اج ماں دیاں من دیاں باریاں آئیاں فرما دینے میں گھڑے چے بیکھیا پانی کوئی نہیں پیالہ لے کے دور گیا کسے کنویں تے پانی لے کے آیا اتنی سرد رات پانی جم گیا آپ دے ہتھاں تے برف جم گئی فرما دینے ماں سکون نل ستی رہی نہ پانی دا پیالہ پکڑ کے ماں دے سرانے کھڑا رہا اما فجر ویلے اٹھی اما بے کے کہن لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اما ستا نہیں کدرے ماں دبی ادب نہ ہو جاؤ اما نے پانی نہیں پیتا ہاتھ چکے عرض کی تھی اللہ 30 سال تینوں راضی کردہ رہا اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا دینی ہوں میرے با یزید نو بلیاں دا امام بنا دے فرما دے رب کعبہ دی قسم ہے اجے میری ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں ولیاں دا امام بنا دیتا دوڑ کے ماں دے قدم چوم کے کہن لگے اماں مینوں معافی دے دے میں کلے کھچی رہ گیا ہوں جیڑی ولایت جنگلاں چ ڈھونڈدا رہا ہوں مینوں کی پتہ سی میری ماں دے قدماں تھلے پئی ہوئی آمین پوچھو با یزید دے کولوں کہ میں ماں جھولی بھر دین دی 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دین دی جڑیاں منزلہ مسلیاں تے تے نہیں نہ ہوندیاں او ماں پیاں دی دعا نال ہو جاندیاں نے کائنات اندر جتنے بھی ولی نے پوچھ لو نہ دی ولایت چ ماں دی دعاواں شامل سن اللہ نہ پاک ماما دا صدقہ انہاں دی والدہ دے درجات دی بلندی فرمائے سانو سارے نو اپنے والدین دے ادب احترام